اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آج تھوڑے واسطے ماشاء اللہ ایک بہت ہی پیاری گاں، وڈی گاں، بھاری گاں دی ویڈیو لے کے آیا ہوں۔ ماشاء اللہ جی، گاں تیار ہے، سو گی الحمدللہ، شکر الحمدللہ جی اللہ پاک دا۔ ماشاء اللہ جی، گاں دا پھل بھی تو دکھانے ہاں۔ اس تو پہلے دوستو، جڑے دوست جڑے بھائی ساڈے چینل تے نویں نے، اپنے چینل نو سبسکرائب کر لو تاکہ تواڈے تک اچھے تو اچھے جانوراں دی ویڈیو آندی رہے۔ انشاءاللہ دوستو، ایک تو ایک ود کے گاں ودی تے مکمل ڈیٹیل نال ویڈیو انشاءاللہ ملدی رہے دی دوستو۔ لینے دےڑے نصیب نے، سو دے نصیباں دے دوستو۔ تے لیکن جانور ایک تو ایک ود کے ہوئے دا، الحمدللہ دوستو گاں سو گئی ہے ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سال میں کرے جی۔ بہت وڈی گاں ہے، بھاری گاں ہے جی۔ دوجا سوا سوئی ہے دوستو، چھگی منہ چوں دوجن ویڑ ہے ماشاء اللہ۔ یہ تو علاوہ بھی حاجی صاحب کول کافی جانور کھڑے نے، وڈیاں گاواں پاریاں، ایک تو ایک ود کے گاں کھڑی۔ ایک کل گاں سفید سوئی سی ماشاء اللہ، انہیں وچھی دیتی سی وچھا، اج گاں سوئی ہے ماشاء اللہ دوستو، انہیں وچھی دیتی الحمد للہ جی ماشاء اللہ دوستو۔ گاں تیاری چنگی کیتی، گاں دا رنگ بھی چنگا ہے، نسل بھی چنگی، باقی تھے تھے نصیب نے دوستو انشاءاللہ۔ باقی گاں دیکھو دوستو، واٹس ایپ نمبر، ایمو نمبر، کال نمبر دوستو سکرین تے چل رہے ہیں، ڈسکرپشن جو بھی دیتے ہوں نے۔ کسے دوست، کسے پائی نو کوئی جانور پسند ہوے، کسے دا کوئی مطلب دا ہوے، وہ رابطہ کر سکتا ہے۔ ایدے تو علاوہ بھی جانور موجود نے انشاءاللہ، وہ بھی تو دکھاندے رہنے ہاں جڑا جہا جانور جس پوزیشن ہوے۔ باقی انشاءاللہ دوستو رابطہ رہے گا، تھوڑا گپ شپ ہوتی رہے گی۔ دعاواں یاد رکھو دوستو، اپنا خیال رکھو جی۔ فی امان اللہ، انشاءاللہ ایک نمی ویڈیو نال پھر ملان دے۔ ہو سکے دوستو ویڈیو لائک کر چڑیو۔ باقی انشاءاللہ اللہ پاک خیر کرے، اللہ بہتر کرے گا جی۔ ٹھیک ہے دوستو جی، اللہ حافظ۔